میرے باپ مولا شکیل حضرت دے دور اس کے میرے شہر شاہ تیرے نال بدیت دا سارے نال بدیت دا مارے کسی ہے سارے حقوق کی سر بخشی میرے مالک کریم ابن کریم بادشاہ اپنے بدیت دے حقوق سارے بخشتے مولا اس آل محمد جو آئے بہترین درجی عطا فرما مولا تیرا غم گشار تیرا غم ہار تیرا مرکم دار تیری مدالت سے خدمت گزارا میرے مولا یہاں باتوں امام دے ہیں غم دے وچ اس کیتا میرے مولا اس اجر عطا فرما مولا دے فرما کر فرما میرے بادشاہ خاندان دسترا ٹوٹ گیا تیری بچا تیری مدد مولا دے فرما اس خاندان دے آباد تے رحم دی اپیل ہے میرے مولا کر فرما جات بلند فرما میرے مولا جناب علی جو آ رہے ہیں اللہ تعالی ابھی رات میں متوقع امیر سایہ ہمیشہ تو لے کے ہمیشہ اس دی لہر میں چلو زیارت کرتے چلو دورے چلو بڑی دنیا زیارت کرنے بعد